مشکل کشا ودے سدیں دیو جنہیں جنہیں کو حاجت روا ودے بنے دیو تے آدے ودے او بابا شاہ جمال پتر نے میرت لال آدے ودے ہوں دیو کوٹ آدے ودے او تسائے چاچن وانگ مدینہ نسے تے کوٹ مٹھن بیت اللہ ظاہر دے وچ پیر فریدن تے باطن دے وچ اللہ دنیا دی ودیے کہ سادہ داتا علی حجویری ہے دنیا دی ودیے سادہ غوث اعظم پیر عبدالقادر جیلانی ہے دنیا دی ودیے ساجہ حاجتاں سخی سرور جناب پوریاں کریں دے دنیا ودیا دیئے ملے پھوڑے جڑن زندہ پیر دی جاتے دھاون نال ٹھیک تھین دنیا ودیا دیئے ملاقہ دی شادی تری ٹپو تے جنت ملوے سی دنیا ودیا دیئے فلان حضرت کے ہر شاہدہ حل لے اللہ فرمے دے میرا نبی آنکھ دے اعلان سنا دے ساری کائنات آلیں دے کان پکڑ پکڑ کے سمجھا دے انہاں دے کھونڈے کھڑکاؤ انہاں دے دروازے کھڑکاؤ انہاں دے تانے برداشت کرو انہاں دیاں ماراں برداشت کرو انہاں دے الزام برداشت کرو انہاں دے تبصرے برداشت کرو ایک کو آنکھو دے ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم عباد امثالکم آلگو جنہ کو سدیں دے ودے او اللہ کو چھوڑ کے اے بھی توڑے علی کار بندے عباد امثالکم اے بھی توڑے علی کار بندے اللہ دے ہمت کیتی رکھو سدی رکھو فادوہم ہمت کرو حقلہ مریں دے رہو آوازہ دے رہو انہاں کو سدیں دے رہو اللہ دے فَلْيَسْتَجِيبُوا لَكُمْ اگر توڑے سادہ جواب دیں تے سدی رکھو سدی دا بار بار اٹھائیں جتاں جواب ملدا ہوئے مر گئے ہو سدیں جے آج تک جواب نہیں آیا اٹھڑے تھی گئے ہو سدیں جے آج تک جواب نہیں آیا چٹے وال تھی گئے سدیں جے آج تک جواب نہیں آیا فَلْيَسْتَجِيبُوا لَكُمْ اگر تساں سچے ہو اپنے وعدہ ویچ اگر واقعتاً تو جا پکاراں سن دے اگر واقعتاً تو کو بزورے دے دے اگر واقعتاً تو کو بال دے دے اللہ دے والے سڈو کوئی دے دنیا والے تو سا کھجور کو کبر سمجھو تے ککڑ کو میت سمجھو تے ککڑ دے اٹھے پہوئے چھلکے کو کفن چا سمجھو جنہ کے پوتر منگڑ گئے ودیو جنہ کے چوریاں لبھن گئے ودیو جنہ کو اپنا حاجت روا بنا بن گئے ودیو جنہ کنے برکت لونن گئے ودیو اللہ دے یا ملکون من کتمیر ایتا میتن تے والمیت دے اتے جڑا کفن پوایا آوے حضرتونی کو اللہ دے جیون تے باتی بات ہے تواری پکار سنن تے باتی بات ہے انہا دا ایک کم میں جو اپنے اتے پہ ہویا کفن پرانا ہو ونجے تے تبدیل کرن دی طاقت نہیں رکھ دے اگر پھٹ ونجے نوہ پاون دی طاقت نہیں رکھ دے اگر انہا دے کفن تے مٹی آونجے مٹی ہٹاون دی طاقت نہیں رکھ دے تو ساودے ہو 4 کلو دا پوتر منگ دے تو ساودے ہو اپنے کینسر ٹھیک کرویں دے تو ساودے ہو اپنے کاروبارے چے برکتہ کرویں دے یا ملکون من کتمیر اللہ فرمے دے کچھ نہیں کر سکتے اگلی لفظیں دے غور کر اللہ فرمے دے ایمیں کرو سڈی رہو ان تدعوہم اگر تساں سدیں دے بھی آؤ لا یسمعو دعاکم میں اللہ گرنٹی دینا ہے توڑی پکار نہیں سن سکتے ولو سمعو اگر سن بھی گھنن توڑے بقول ولی یہ جو مستجابو لکم توڑی پکار دا جواب نہیں دے سکتے ویوم القیامہ
امتی یکفرون بشرککم تے جنہ کو میرے مقابلے چرلائی کھڑے ہوں قیامت دا نہیں ہو سی نفس و نفسی دا عالم ہو سی میں اللہ اپنی کرسی تے مستوی ہو سا ساری دنیا میرے سامنے حاضر ہو سی اللہ دے بھی آئے کھڑے ہو سن اے توڑے سامنے آدھے کھڑے ہو سن کائنا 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 یکفرون بشرککم اساں تو کو کلنا کیا ہا ساکو مشکل کشا بناؤ اساں تو کو کلنا کیا ہا ساکو حاجت روا بناؤ اے توڑا انکار کی تھی کھڑے ہو سن ولا ينبئك مثل خبیر اللہ فرمائے دے والایتا تو کو کئی قسم دی اولین مقصد ہے او رب دے بندیاں کو رب دی طرف سڑنا اور رب نالونا دا تعلق مضبوط کرنا اور جڑے جڑے لوگ آپ دی این دعوت کو تسلیم کریں دے گئے اور رب تعالیٰ نال جڑ دے گئے اللہ تعالیٰ انہاں کو ولایت دے تاج پویندہ گئے اللہ انہاں کو مستجاب الدعوات بنیندہ گئے اللہ انہاں نال محبت کریندہ گئے اور اللہ انہاں دیاں پچھلیاں خطاواں معاف کریندہ گئے اور اللہ سونا انہاں کو اپنی جنت دا وارث بنیندہ گئے نبی کریم علیہ السلام دی دعوت تے جیڑا بندہ عمل نہیں کرندہ آپ دی بات اون نہیں منیندہ نہیں سمجھدہ اون سمجھو نبی کریم علیہ السلام دے کلمہ پڑھن دا حق ادا نہیں کیتا اور آپ کو نبی منن دا اور خاتم النبیین منن دا بھی اون بندے حق ادا نہیں کیتا نبی کریم علیہ السلام دی ختم نبوت دا یا آپ دی نبوت دا یا کلمہ پڑھن دا جڑا مین مقصد حق ادائیگی ہے وہ کیا ہے کہ آپ دی بندہ دعوت جڑی وہ قبول کرے اور یہ محبت دی نشانی بھی ہے کہ بندہ کہیں دی دعوت قبول کرے راضی ہومن دی نشانی بھی ہے میں تو آپ کو دعوت لے ماں تُسا میری دعوت قبول کرو انہا مطلب ہے تُسا میرے تے مطمئن ہو اور انہا مطلب ہے کہ تواری میرے نال محبت ہے اور انہا مطلب ہے کہ تُسا میری دعوت نال ایگری ہو میری دعوت تے خوش ہو اور اگر تُسا میری دعوت ہی نہیں منن تو ولا سمجھو یہ ساریاں چیزاں برعکس ہیں معاشرے دے جڑے حالات ہم نبی کریم علیہ السلام تو پہلے وہ قرآن نے مختصراً بیان فرمائے ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس فساد ہن فسادات دی وجہ لوگاں دے اپنے بد اعمال اور انہاں دے کرتوت اور لوگاں دے بد اعمال اور کرتوتاں دی وجہ کہ انہاں کو رب سونے دی معرفت کہنا ہے رب سونے دا ادب کہنا ہے رب نال تعلق کہنا ہے رب دی توحید دا پتہ کہنا کیونکہ جڑے والے بندے کو توحید سمجھ آونجے اللہ سونے دی وحدانیت سمجھ آونجے وال بندہ جڑا ہے نا وال اکاسبت ایدی الناس سونے تھیون لگ ویندن وال فساد دی جگہ تے امن آون لگ ویندن الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن وہم مہتدون فساد دے جڑی فساد دی زد دے اوہ امن امن اوہ اندے جڑے ویلے توحید آوے تے شرک دا خاتمہ تھی عقیدہ توحید ضروری قل ہو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہو کفوا احد آپ نے یہودیاں دا مقابلہ کیتے توحید دی وجہ تو عیسائیں دا مکہ دے مشرکیں دا انہاں لوگاں کو توحید سمجھائی اور توحید دی خاطر آپ نے مارا برداشت کی چاں وطنوں بے وطن ہوئے ہجرت کی تھی شیب ابی طالب دی گھاٹی اچ آپ نے کھلے آسمان تلے کم و پیش 3 سال دے قریب دا عرصہ گزاریا مزید جتنا بھی تکالیف آپ کو آئین آپ دی سیرت گوائے تاریخ گوائے احادیث گوائے یہ سب توحید کو عام کرن دی وجہ رب تعالیٰ دا تعلق سمجھاون دی وجہ ایمیں نا جناب بلال حبشی رضی اللہ نو گرم ریت تے لیٹ کے اللہ احد
ایویں صحابہ کرام جہاد دے میدان وچ نہ اتردے ہیں توحید دی بدولت، ایویں صحابہ کرام ہجرت تے تیار نہ ہوندے ہیں، یہ سب دلیری، بہادری، امن، سکون، جہاد، دین دی پابندی، اخلاقیات، یہ ساری چیزاں اولے بندے چ پیدا تھینیاں جڑے ویلے بندے چ کلے رب تے بھروسہ، کلے رب نال تعلق، کلے رب دی یاری، کلے رب دی پہچان سنیان اور کلے رب دی توحید خالص بندے چ آ ونجے تو ول اللہ سارے فضل نصیب کردا۔ شیطان نے بھی آکھیا جڑے ویلے رب نے فرمایا تے کو کھلی چھٹی ہے بھئی جیویں تیری دل آ دی ون کر تے کو میری طرفوں اختیار ہے، وہ اختیار منگیا ہا رب نے دے دیتا۔ اختیار دیون دے بعد او کچھ لے اختیار ملے وہاں کے لَأُغْوِيَنَّهُمْ أَجْمَعِينَ، جتنا بھی تیرے بندے زمین تے اے اللہ آسن تیرے سارے بندے کو میں ضرور گمراہ کرس۔ لام تاکید دا، نون سکیلا گو تاکید دا، وَالْأَجْمَعِينَ سارے کو میں گمراہ کرس۔ لیکن ہوں والے ہاتھ کھڑے کیتے آنوں ہینڈز اپ تھی گیا ہا رب دی بارگاہ آکھیا سی ہر بندہ میرے چنگولے چ آ سکدے، ہر بندہ میرے پھندے چ آ سکدے، ہر بندہ میرے زنجیر چ پھنس سکدے، ہر بندہ میرے جال چ اڑ سکدے، لیکن تیری زمین تے او بندہ الا عبادک منہم المخلصین، مخلصین دا معنی موحدی یعنی اخلاص خلوص دا معنی توحید، تیرے او بندے جنہیں دے سینے چ تیری توحید ہو سی اور تیری پہچان ہو سی۔ اے اللہ میں ابلیس بھی آدھا جتنا مرضی زور لاما انہاں تیرے بندے کو گمراہ نہ کر سکساں، کیونکہ میرے زور تے انہاں دی گمراہی دے درمیان جیڑی چیز آڑ اور رکاوٹ ہو سی او ذرا میرے بھائیو اچھا جواب دو، وہ کیا ہو سی؟ رب دی، رب دی، سارے بولو رب دی توحید۔ حضرت یوسف علیہ السلام کو اللہ نے زلیخہ دے چنگل کے بچائے، وجہ کیا آئی؟ اللہ دی توحید۔ اللہ فرمائے لولا الرآ برہان ربہی، اگر اللہ تبارک و تعالی دے دلائل براہین معرفت پہچان نہ ہوندی تو شاید ہی نہ ہو گیا۔ آج اگر اساں شرک کے بچنا چاہتے ہیں، قتل کے، جہالت کے، گمراہی کے، اندھا ہی کوئی طریقہ ہے کہ رب دی توحید سیکھو۔ جے کو توحید دا پتہ نہیں وہ مسجد کیویں آسی، جے کو توحید دا پتہ نہیں وہ پیو ماں دا پتہ کیویں لگ سی، جے کو توحید دا پتہ نہیں اللہ دی پہچان رب دا تعارف نہیں تو وہ سمجھو باقی معاملات کو کیویں سمجھے سو۔ نبی علیہ السلام دی مکی زندگی 13 سال اور مدنی زندگی 10 سال، آپ نے 13 سال اس لوگوں کو توحید، عقیدہ، مزاج، تعلق باللہ، توکل اللہ، بھروسہ، رب دی سنیان اے جڑے بلے سکھائی، والمدینے جوان کے معاملات اور احکامات سکھائے، والاحکامات تے عمل کرنے کوئی دیر کہنا آئی، کوئی مشکل کہنا آئی، کیونکہ جڑے بلے بندہ توحید مضبوط ہو ونجے، والتوحید دی برکت نال رب جے جڑا وڈا بھاری حکم جاری کر دے وے بندہ انہوں تے عمل کرنے چا دیر نہیں کرنا۔ توحید ضروری ہے، مرکز توحید دے وچ آج اے میں پروگرام دے اختتام وچ اے توحید دا پیغام دے کے گزارش کرے ساں کہ ایسا دیکھوں کہ ساری توحید کتنا ہے۔ نبی علیہ السلام دی حدیث ہے نا کہ وہ 99 رجسٹر ایک پاس ہے تے وہ توحید والی پرچی ایک پاس ہے، جڑے ویلے وہ تلاوڑا تلسی تے وہ پرچی توحید والی بھاری ہو سی، شفاعت بھی توحید آجیں دے حق کے تھی سی۔ اسا اپنا عقیدہ ٹھیک کروں، سبحان اللہ علی تسبیح دا معنی توحید ہے، الحمدللہ دا معنی توحید، اللہ اکبر دا معنی توحید، اذان دا معنی توحید ہے، قرآن مجید دے ایک ایک حکم دا مطلب توحید ہے، اے احکامات دے پیچھو جڑا راز ہے اے اللہ دی توحید ہے، اوامر تے نواہی دا جڑا راز ہے اے رب دی توحید ہے، ساڈا ناک، ساڈا آنکھ، ساڈے کان، ساڈی زبان، ساڈا چہرہ، وفی انفسکم افلا تبصرون اے توحید ہے۔ جانورے کو دیکھو تے توحید نظر اندی ہے، افلا ینظرون الی الابل کیف خلقت، آسمان کو دیکھو توحید نظر اندی ہے، وَإِلَى السَّمَاءِ كَيْفَ رُفِعَتْ، پہاڑاں کو دیکھو توحید نظر اندی ہے، وَإِلَى الْجِبَالِ كَيْفَ نُصِبَتْ، زمین کو دیکھو توحید نظر اندی ہے، وَإِلَى الْأَرْضِ كَيْفَ سُطِحَتْ، کائنات دا ذرہ ذرہ رب دی توحید دا پکار پکار کے اعلان کریں دے، أَلَمْ نَجْعَلِ الْأَرْضَ مِهَادًا وَالْجِبَالَ أَوْتَادًا وَخَلَقْنَاكُمْ أَزْوَاجًا وَجَعَلْنَا نَوْمَكُمْ
ربكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا. اللہ نے ساری کائنات دے اندر جتنا بھی چیزاں بنائیں، سورج، چندر، تارے، توحید دی علامت ہیں، موسم دی تبدیلی توحید دی علامت ہے، اے دن تے رات دی تبدیلی توحید دی علامت ہے، اولاد دا ملنا اور اولاد دا نہ ملنا اے توحید دی علامت ہے، آنکھ دا ملنا اور نبینا ہونا اے توحید دی علامت ہے، کنے دا ملنا اور بہرا ہونا اے توحید دی علامت ہے، زبان دا ملنا اور گونگا ہونا اے توحید دی علامت ہے، ہتھیں دا ملنا، ہتھیں کے معذور ہونا اے توحید دی علامت ہے، پیسے ہون دے باوجود بے بس ہو ونجنا اے توحید دی علامت ہے، ہر قسم دی سہولت دے باوجود ولوی بیمار ہو ونجنا اے توحید دی علامت ہے، اے ڈوکھ دسیں دے توحید ہے، رب ہے، رب دی ذات ہے، اے رات دے اندھیرے دسیں دن توحید ہے، رب ہے، رب دی ذات ہے، اے دین دی گرمی دسیں دیئے رب ہے، رب دی توحید ہے، رب دی ذات ہے، اے آسمان دی چمک دمک دسیں دیئے رب ہے، رب دی توحید ہے، اے بڑھیپا دسیں دے رب ہے، رب دی توحید ہے، اے سب جوانی لڑک پن اور جسم دا اے ڈھل ونجنا دسیں دے، اے پچھامیں تے سائے دسیں دے، اے نکے نکے بال دسیں دے، اے چٹے چٹے وال دسیں دے، اے ہسپتال دسیں دے، اے قبرستان دسیں دے، اے معذور دسیں دے، اے امیر تے گدا دسیں دے، اے صحت مند تے مریض دسیں دے. لوگو توحید ہے، کوئی ہے جیڑا ہی کائنات کو چلیں دا پائے، کوئی ہے جیڑا ہی کائنات دا کنٹرولر ہے، کوئی ہے جیڑا کائنات دا رب العالمین ہے، کوئی ہے جیڑا ہکو داتا اور دستگیر ہے، کوئی ہے جیڑا ہکو ہی غوث اعظم اور غریب نواز ہے، کوئی ہے جیڑا ہکو ہی مشکل کشا اور حاجت روا ہے، کوئی ہے جیڑا ہکو ہی دستگیر تے مددگار ہے، کوئی ہے جیڑا کائنات دا نظام سنبھالن دی قدرت بھی رکھ دے، طاقت بھی رکھ دے، کنٹرول بھی رکھ دے، کوئی ہے جیڑا صادقین اکبر ہے، کوئی ہے جیڑا صادق اعلیٰ ہے، کوئی ہے اوندا نا اللہ ہے، اوندا نا رب ہے. اہل حدیث دا اعلان ہے، مرکز از توحید دے طلباء دا اعلان ہے. لوگو او جیڑا ہے او کون ہے؟ او اپنی ذات چی وحدہ اولا شریک ہے، او اپنی صفات چی وحدہ اولا شریک ہے. کیڑی شاید ضرورت ہے بولے سو تک کم بڑھ سے تھوڑا والیہ محفیظ نا سارے 12 گھنٹے 24 گھنٹے علی نا ہون ذرا کسر کاٹ ڈبیاں چی. ہاں جی کیڑی شاید ضرورت ہے نال تھی سو تک کم بڑھ سی جڑے جڑے نال تھی من دا ارادہ دل نو رکھ دے ہو نا وہ ہاتھ کھڑا کرو دل نو بارک اللہ. کیڑی شاید ضرورت ہے توحید دے بغیر گزارا. اللہ سے قرآن چاہ کے نا اولائکا کلا نام بندے ایمن جی میں دنگرن کیڑے جینے ویچ کیڑی شاہ کہنی نبی سے دی دعوت تے غور کر. نماز تا بات دی گال ہے، پہلے آپ دی دعوت تے غور کر. نماز دی وجہ تو آپ نے مار نہیں کھا دی، توحید دی وجہ تو مار کھا دی. اللہ تعالی نے قرآن کریم دے اندر فرمائے سورہ دنا سورہ آرا میرے نبی کریم علیہ السلام دی ذمہ داری لائی، آپ دی دعوت دا ذکر قرآن فرمائے تو یاد رکھائے. میرے نبی کریم علیہ السلام دی دعوت کیا آئی؟ آپ دی دعوت توحید دی دعوت آئی، آپ دی دعوت اخلاق دی دعوت آئی، آپ دی دعوت حیا دی دعوت آئی، آپ دی دعوت رزق حلال دی دعوت آئی، آپ دی دعوت حوصلے دی دعوت آئی، آپ دی دعوت صبر دی دعوت آئی، آپ دی دعوت مہمان نوازی دی دعوت آئی، آپ دی دعوت صلہ رحمی دی دعوت آئی، آپ دی دعوت شکر گزاری دی دعوت آئی، آپ دیاں دعوتاں تے آپ دی دعوت بڑیاں بڑیاں دعوتان، لیکن جڑی مین دعوت آئی وہ کیڑی دعوت آئی؟ میرے نبی کریم علیہ السلام دا جڑے دعوت دے نقطہ نظر تے اختلاف آئی وہ کیڑی دعوت آئی؟ تھوڑا جہاں غور کر. راجہا اللہ دی توحید دے مقابلے وچ مکہ مکرمہ
کرما دی زمین تے ہر بندے نے اپنے اپنے ہاتھ نال خدا بنائے ہوئے ہیں تے سارے نے اپنے خدا اپنے گھریں سجائے ہوئے ہیں انہاں دی اپنی مرضی دے خدا ہوندے ہیں کوئی مشکل کشا ہوندائی کوئی حاجت روا ہوندائی کوئی اولادہ دے وانا ہوندائی تے کوئی صحت دے وانا ہوندائی کوئی انہاں کو برکت دے وانا ہوندائی آپ اپنے ہتھے نال بنے دے ہیں انہاں دیاں شکلاں بناویں نا انہاں دیاں مورتیاں بناویں نا تے انہاں کو کپڑا ٹاکی مار کے سویرے سویرے اپنے گھر سجے نے ہیں تے انہاں دے سامنے ہاتھ بد کے اپنے نظران تے اپنے بھتا پیش کریں دے ہیں میرے نبی کو اللہ نے فرمائے سونیاں بلغ ما انزل الیک من ربک انہاں کو توحید سناؤ اگر تو اللہ مقابلہ کرے سن واللہ یعصمک من الناس میں تو حفاظت کرے سن اے میرا سونا تو میں حفاظت کرے سن تو سا میری توحید سناؤ انہیں کو آکھو لات کچھ نہیں کر سکتا انہیں کو آکھو منات کچھ نہیں کر سکتا انہیں کو آکھو عزہ کچھ نہیں کر سکتا انہیں کو آکھو جڑے توڑے پتن کچھ نہیں کر سکتے موئے کچھ نہیں کر سکتے جیندے کچھ نہیں کر سکتے شجری کچھ نہیں کر سکتے حجری کچھ نہیں کر سکتے اپنے کچھ نہیں کر سکتے فرائے کچھ نہیں کر سکتے اچھے کچھ نہیں کر سکتے جھکے کچھ نہیں کر سکتے ٹپیاں لے کچھ نہیں کر سکتے کپیاں لے کچھ نہیں کر سکتے دستاریاں لے کچھ نہیں کر سکتے پگاں لے کچھ نہیں کر سکتے دنیا دے جتنا بھی دعوے دار ہیں کچھ نہیں کر سکتے دعوت نے میرا سونا نبی میرے نبی دعوت نہیں تھی بڑے سونے اسلوب نال تے آپ دی دعوت اللہ نے قرآن بیان فرمائی میں تیرے سامنے نبی دی دعوت رکھ دا میرے نبی یہ نہیں ڈٹھا میرے رشتہ دار ہیں آکسن کیا یہ نہیں ڈٹھا کہ میں انہاں کو سمجھے ساں کی میں یہ نہیں ڈٹھا کہ میں کو پتھر متا مارن لگ میں جانا ہر شاہ بالائے تاک رکھ کے میرے نبی کریم دعوت پہنے ہیں تے میرے نبی دی دعوت غور کر یہ ٹائم بھی ہو جی ہیں وقت بھی اللہ تعالیٰ دے نزول دا وقت ہے قبولیت دعا دا وقت ہے تحجد دا وقت ہے ساریاں تھکاوتاں پریں چا کر تے تھوڑا جیاں بائے مچائیں لحظہ ساکوں اللہ دی توحید دی برکت نال کھچا کھواوے مچائیں لحظہ اللہ کو پسند آوے تے اللہ سارے بیڑے پار کر چھوڑے ویسے تاں گناہگار ہیں متا توحید دی وجہ تو اللہ سارے اتے رحمت چا فرماوے اللہ فرمے دے میرے نبی دی دعوت غور کر میرے نبی آدھے ودے ہونے ہیں یا اللہ کیا ودے آدھے ہونے ہیں اللہ نے فرمائے ان اللذین تدعون من دون اللہ عباد امثالکم فدعوہم فلیستجیبوا لکم ان کنتم صادقین اچھی آنکھو میرے ہر بھرا دی آواز کھلے اور این ٹائم اللہ دی تسبیح کرے کوئی زبان چوپ نہ راوے آنکھو ایک واری ترجمے تے غور کریڑے رکھی اللہ فرمے دے میرے نبی آدھے ودیاں دعوت ریکھ میرے سونے دی بھائیو تو سمی سنو پوچھے جو کوئی بندہ توارے کے پروگرام تے کیا سونا ہے اکھائے توحید دی دعوت سنائیں توحید دی ذرا سنی اللہ تعالیٰ نے فرمائے سنی ذرا اللہ نے فرمائے میرے نبی آدھے ودے ہونے ہیں او لوگو تدعون من دون اللہ اللہ کو چھوڑ کے جنہیں کو مشکل کشاو دے سدیں دے جنہیں کو حاجت رواو دے بڑے دے تے آدھے ودے بابا شاہ جمال پتر نمی رتلال آدھے ودے کوٹ آدھے ودے تسائے چاچن وانگ مدینہ نسے تے کوٹ مٹھن بیت اللہ ظاہر دے وچ پیر فریدن تے باطن دے وچ اللہ دنیا دی ودیے کہ سادہ داتا علی حجویری ہے دنیا دی ودیے سادہ غوث اعظم پیر عبدالقادر جیلانی ہے دنیا دی ودیے
دیئے ساجیاں حاجتاں سخی سرور جناب پوریاں کریں دے دنیا ودیا دیئے ملے پھوڑے جڑن زندہ پیر دی جاتے دھاون نال ٹھیک تھین دنیا ودیا دیئے ملاقہ دی شادی تری ٹپو تے جنت ملوے سی دنیا ودیا دیئے فلانے حضرت کے ہر شایدہ حل لے اللہ فرمے دے میرا نبی آنکھ دے اعلان سنا دے ساری کائنات آلیں دے کان پکڑ پکڑ کے سمجھا دے انہاں دے کونڈے کھڑکاؤ انہاں دے دروازے کھڑکاؤ انہاں دے تانے برداشت کرو انہاں دیاں ماراں برداشت کرو انہاں دے الزام برداشت کرو انہاں دے تبصرے برداشت کرو ایک کو آکھو دے ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم عباد امثالکم آلگو جنہ کو سدیں دے ودے اللہ کو چھوڑ کے اے بھی توارے علیکار بندیں عباد امثالکم اے بھی توارے علیکار بندیں اللہ دے ہمت کیتی رکھو سدی رکھو سدی رکھو فادوہم ہمت کرو حقلا مریں دے رہو آوازاں دے رہو انہاں کو سدیں دے رہو اللہ دے فَلْيَسْتَجِيبُوا لَكُمْ اگر توارے سادہ جواب دین تے سدی رکھو سدی دا بار بار اٹھائیں جتاں جواب ملدا ہوئے مر گئے ہو سدیں جے آج تک جواب نہیں آیا اٹھڑے تھی گئے ہو سدیں جے آج تک جواب نہیں آیا چٹھے وال تھی گئے سدیں جے آج تک جواب نہیں آیا فَلْيَسْتَجِيبُوا لَكُمْ اگر تساں سچے ہو اپنے وعدہ ویچ اگر واقعتاً تو جا پکاراں سن دے اگر واقعتاً تو کو بزورے دے دے اگر واقعتاً تو کو بال دے دے اللہ دے والے سڈو کوئی اعتراض نہیں میرے نبی کریمہ دین ہن تو دے علی کار بندے جی میں تساں خان دے کو جھکن توہین سمجھ دے ہو او بھی تا بندے جنہ کو مشکل کشا بنائی ودے ہو جی میں اپنے گوتے دے کو جھکن اپنی بلوچکی دے خلاف سمجھ دے ہو او بھی تتوارے علی کار بندین جنہ کو حاجت روا بڑھائی ودے ہو ایک کوئی نمی مخلوق نہیں توارے علی کار بندین اے میرے نبی دی دعوت ہے سورت دنا سورت فاتر دوجہ مقام تے میرے نبی دی دعوت والذین تدعون من دونہی ما یملکون من کتمیر ان تدعوہم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم ويوم القيامة يكفرون بشرككم ولا ينبئك مثل خبير اچھی آنکھو میری خاطر نہ آکھو قرآن سن کے جیندہ تھوڑا جا ایمان حرارت آئے وہ ضرور آکھے سبحان اللہ اینا زور دا آکھے سبحان اللہ میرے دیکھو ذرا میرے دیکھو بھائی جان اللہ فرمے دے میرے نبی دیتا وہ بھائی جان وہ پیارا بزرگا وہ میرا سونا بھرا حیاتی دراز ہوئی جتھو آئیں شالا تیرے قدم قدم تے رب تیرے تے راضی تھی وے اے تیری مسلک نال اسلام نال جماعت نال مرکز توحید نال قاری عبدالرحیم کلیم نال علماء حقہ نال اے تیری محبت دی علامت ہے میں ضرور خراج تحسین پیش کریں نا میں سلوٹ پیش کریں نا کیوں نہ کراں جیڑا اللہ دے ذکر دی مجلس سے بہے فرشتے ہوں دا نا تحریر کر کے اللہ دی بارگاہ چے لسٹ پچینن اللہ آپ اپنی نظر رحمت فرمے دے اللہ آپ اپنی زبان نال او بندے دا نا پڑھ دے اللہ فرشتے کو گواہ بنے دے فرشتے کو گواہ بنو جیڑا میرا قرآن سنے ہا جیڑا میری حدیث میرے نبی دی سنی ہے میرا ذکر کیتے سی گواہ بن ونجو اے جیڑے ہن جیڑی قوم دے ہن جیڑی برادری دے ہن جیڑے مزاج دے ہن فرشتے کو گواہ تھی وہ میں رب نے انہیں سارے کو معاف کر کے جنت دا وارث بنا لیتے
وڈی سعادت دی بات ہے، وڈی سعادت دی بات ہے. اے اللہ تعالیٰ دی رحمت نہ لائے بیٹھے ہو. لا حول ولا قوت الا باللہ. نہ تیرا کمال ہے نہ میرا. اللہ دی قسم ہے ساری ہر نیکی ہے اللہ دا کمال ہے. کہنا کمال ہے، بولو کہنا کمال ہے. میرے نبی کریم دی دعوت اللہ فرمے دے میرے نبی آتے ودیاں میرے ایک سوڑا جا تھوڑا جا اتھو سن سے نہ تیرا ایمان وچی دلوں. اللہ دے نبی فرمے دے ودیاں والذین تدعون من دونہ جنہیں کو سلیں دے ودے ہو ما یملکون من کتمیر. یہ دیکھو مولانا اکرم شہزاد صاحب، مولانا احسان الرحیم کلیم صاحب، مولانا عبداللہ سلفی صاحب، مولانا آصف میر صاحب، بھائی ابتسام کلیم صاحب، استاد جی سارے لوگ بیٹھن ذرا ہی دیکھیں. اللہ فرمے دے ما یملکون من کتمیر. میں جیتے ہی تواری توجہ نہ چاہسا کہنا کرے سنگار میرے دیکھو سنی ذرا سمجھے نہ تک. اللہ فرمے دے جنہ کو سڑیں دے ودے آؤ اے جڑے لوگ ما یملکون من کتمیر. کتمیر کے کو آدن میرے دیکھی ذرا اے جڑی کھجور ہوں دیئے پینڈ تے پینڈ تے کھجور دے ویچ گکڑ ہوں دیئے تے گکڑ دے اتے جڑا ایمیں آر پار سراخ ہوں دے تے وہ سراخ دے اتے تے جڑی لین لگی ہوئی ہوں دیئے ان دے اتے ایک چھلکا پیا ہویا ہوں دے ایک وادن کتمیر. اللہ دے ہوئے رب دا در چھوڑ کے غیرہ کو سڑن والے ہو جنہ کو سڑن دے ودے ہو ایک گکڑ دے اتو والے چھلکے دیوی طاقت نہیں رکھ دے. مرکز توحید چاوڑا لے ہو تو صاف سو کالتے انہ دی پیوں دیئے مثال چھلکے دی کیوں دیتی گئی ہے. آدھرہ سن اے تفسیر جواہر القرآن ہے مولانا غلام اللہ خان نے بڑی سونی بات لکھی ہے. آکھاں لگدن یار تے کو کتمیر سمجھاواں جی مولانا کی میں سمجھے سو میرے دیکھو. آکھاں لگدن یار اے جڑی کبر ہے اے جڑی پینڈ ہی پینڈ کچھا سمجھو وقتی طور تے کبر تے پینڈ تے کھجور دے وچ جڑی اے گکڑی گکڑ کچھا سمجھو مردہ تے وال اے جڑا اٹھے چھلکے اے جڑا چھلکے چھلکے کچھا سمجھو مردے دے اتے جڑا پیا ہویا کفن. مولانا آدن اللہ فرمے دے او دنیا والے او تو سا کھجور کو کبر سمجھو تے گکڑ کو میت سمجھو تے گکڑ دے اتے پے ہوئے چھلکے کو کفن چا سمجھو. جنہ کے پوتر منگڑ گئے ودے آؤ جنہ کے چوریاں لبن گئے ودے آؤ جنہ کو اپنا حاجت روا بنا بن گئے ودے آؤ جنہ کی نے برکت لونن گئے ودے آؤ. اللہ دے یملکون من کتمیر. اے تو میتن تے والمیت دے اتے جڑا کفن پوایا وے حضرتونی کو اللہ دے جیون تے بات دی بات ہے تواری پکار سنن تے بات دی بات ہے. انہاں دا ایک کم ہے جو اپنے اتے پے ہویا کفن پرانا ہو ونجے تے تبدیل کرن دی طاقت نہیں رکھ دے. اگر پھٹ ونجے نواں پاون دی طاقت نہیں رکھ دے. اگر انہاں دے کفن تے مٹی آونجے مٹی ہٹاون دی طاقت نہیں رکھ دے. تسا ودے ہو 4 کلو دا پوتر منگ دے. تسا ودے ہو اپنے کینسر ٹھیک کرویں دے. تسا ودے ہو اپنے کاروبارے چ برکتہ کرویں دے. یملکون من کتمیر. اللہ فرمے دے کچھ نہیں کر سکتے. اگلے لفظیں تے غور کر. اللہ فرمے دے ایمیں کرو سڈی رہو ان تدعوہم اگر تساں سڑیں دے بھی آؤ لا یسمعو دعاکم میں اللہ گرنٹی دینا ہے توڑی پکار نہیں سن سکتے. ولو سمعو اگر سن بھی گھنن توڑے بقول ولی یہ جو مستجابو لکم توڑی پکار دا جواب
جواب نہیں دے سکتے وَيَوْمَ الْقِيَامَةِ يَكْفُرُونَ بِشِرْكِكُمْ تے جنہ کو میرے مقابلے چرلائی کھڑے ہوں قیامت دا نہیں ہو سی نفس و نفسی دا عالم ہو سی میں اللہ اپنی کرسی تے مستوی ہو سا ساری دنیا میرے سامنے حاضر ہو سی اللہ دے بھی آئے کھڑے ہو سن اے توڑے سامنے آدھے کھڑے ہو سن کائنہ یکفرون بشرککم اساں تو کو کلنا کیا ہا ساکو مشکل کشا بناؤ اساں تو کو کلنا کیا ہا ساکو حاجت روا بناؤ اے توڑا انکار کی تھی کھڑے ہو سن وَلَا يُنَبِّئُكَ مِثْلُ خَبِيرٍ اللہ فرمائیں دے والایتا تو کو کہیں قسم دی کوئی اللہ پاک نے بات واضح فرما دیتی ہے سن دے نہیں جے سن گنن میرا کلپ بڑا وائرل تھا لوگیں بڑا کو جا کسی اساں تواری توحید سن دے آسے فلان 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 تے تساں آدھے پیو مردے سن دن تو میرا وہ موضوع ہے نا جڑا پورا تو جڑا بندہ شرارتی ہوئے نا وہ پتہ کیا کرنے وہ پیچھوں والی گالی کٹی ہے چاہتے اگو والی گال بھی کٹی ہے چاہتے صرف وہ جملہ ہوں کلپ بنا کے شو کیتے جیندے اے حدیث ہے کہ او جڑے ویلے دفنا کے ونجن تول انہاں دے پیریں دی کس کا ہٹ بھی سندن تے او دلیل کیڑے دعوے تے دیتی نہیں دعویٰ آؤٹ کر دیتا گئے والو دلیل دے بعد عقیدہ تے منہج جڑا صحیح او کیا سمجھائیں بھی او بھی ڈیلیٹ کر دیتا گئے میں کوئی ایک بزرگ ملے ہوں آکے حضرت تو ساں جو آکے بھئی اللہ اگر سناون چاہے تے سنا سکتے کہ جی قرآن تھا ہی میں آدھے ہوں آکے مولی صاحبہ شرک بھی نہیں آکھنا میں کہ کیا ہے آکے جی اساں اے جڑے توحید پکے ہیں اللہ بھی چاہوے تے مردے کو نہیں سنوا سکدا میں کہ لا حول ولا قوت الا باللہ اے جڑی توحید بھی اللہ کو نہیں چنگی لگ دی اللہ اگر چاہوے تے سنوا سکدے ایک ہوندے قانون ایک ہوندی رب دی چاہت قانون ہے آسمان تو زمین تے بندہ ڈائریکٹ نہیں آ سکدا اللہ چاہوے آدم تے حوا آ سکدن قانون ہے کہ بھا جڑی ہے وہ بندے کو سار دیں دیئے اللہ چاہوے ابراہیم نبی واسطے گلزار بنا دے ہوئے قانون ہے چھری زبا کرنے دیئے قدرت چاہتے ہیں اللہ چاہوے حضرت اسماعیل کو بچا چھوڑے قانون ہے یوسف قانون ہے کہ بندہ کنویں چڑھے تے بندے دے مرن دا خطرہ ہے اللہ دی چاہتے ہیں اللہ بچاوے تے یوسف کو بچا سکتے قانون ہے کوئی بندہ اتے نہیں بن سکتا آسمانات ہیں اگر اللہ چاہوے نبی کو معراج کرا سکتے اللہ چاہوے تے کرا سکتے اللہ وَيَفْعَلُ اللَّهُ مَا يَشَاءُ وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ اللہ جو چاہوے کر سکتے اللہ دی مشیت دا کوئی مقابلہ نہیں اللہ جو چاہوے کر سکتے اے عقیدہ رکھنا بھی توحید ہے اے منہج اے عقیدہ رکھنا کہ اللہ مردے کو بھی سنوا سکتے وقتی طور تے سنوا سکتے لیکن مردے جواب نہیں دیں دے جی اللہ جواب امامن تے آوے تو میں کوئی ڈاسا چھوٹے چھوٹے بالیں کو اللہ نے بلوائے کہ نہیں بلوایا رب بلوا سکتے کہ نہیں بلوا سکتا حضرات میرے نبی دی توحید میرے نبی دی دعوت آنکھوں تتری جی آیا سنا یا تھک آئو جزاکم اللہ خیر مولانا عبداللہ سلفی اللہ تو آپ کو جزائے خیر سب دوستیں کو اللہ رحمت کرے ساری جماعت دے محسن ڈاکٹر حافظ عبدالکریم صاحب دے جنہوں نے مساجد مدارس دا جال بچھائے توحید کی بنیاد رکھی اور اللہ رحمت کرے سارے شیخ استاد جی مولانا قاری عبدالرحیم کلیم صاحب جنہوں نے مساجد کو آباد کرنے بڑا کردار ادا کیا آئمہ پیدا کیتن خطبہ پیدا کیتن ممبر دے وارث پیدا کیتن مسلح تے کھڑ کے امامت کراون والے جوہر پیدا کیتن
اللہ دے فضل و کرم علماء دا تعارف کرائے مرکز توحید آج ماشاءاللہ 400 کے اتے صرف ضلع ڈیرہ غازی خان توحید دی بنیاد تے مساجد موجود ہے توحید دی بنیاد اللہ دے فضل نال سادہ اسا مر مٹن تے تیار ہے سادہ محور توحید ہے تھوڑا جہاں غور کری میں بات مقامہ اللہ تعالیٰ نے قرآن کریم فرمائے اللہ سونا فرمائے دے میرے نبی دی دعوت میں کو لگتے شاید تساں تھک آئے ہو تو میں تو پتہ ہے میرا ذوق ہے کہ میں تھکے ہوئے لوگیں کو بات نہیں سنے نہ ہونا جیتے ہی ذوق ہوں دے والتساں ساری کوشش کریں دے پڑھ چھوڑا قرآن دی آیت پڑھ چھوڑا ذرا اللہ تعالیٰ نے فرمائے والذین یدعون من دون اللہ لا یخلقون شیئا وهم یخلقون اموات غیر احیاء ولا یشعرون ایان یبعثون اللہ فرمائے دے جنہ کو سدیں دے ہو ایک کچھ نہیں پیدا کر سکتے ایک کچھ نہیں بنا سکتے بے مقام تے اللہ دے ارونی ماذا خلقو من الارض دکھاؤ ثابت کرو بال ودے منگ دے ہو ایک ککھ بھی نہیں بنا سکتے اللہ دے اے آپ جائن اے آپ پیدا تھین تے پیدا کر کی میں سکدین اگو اللہ نے فرمائے مردین جیندے نہیں انہیں کوئی اے پتہ بھی کہیں نہیں اسا قدم اٹھائے ویسو رب دے قرآن دا چوتھا مقام سورہ دنا سورہ عراف اللہ فرمائے دے آیو شرکون مالا یخلق شیئا وهم یخلقون ولا یستطیعون لهم نصرا ولا انفسهم ینصرون اللہ دے مدد کرن دی طاقت نہیں رکھ دے اے اپنی مدد بھی نہیں کر سکتے تھوڑی مدد کی میں کرے سن اللہ دے قرآن دا پنجواں مقام ہے سورہ دنا سورہ فرقان ہے اللہ فرمائے دے واتخذوا من دونہ آلہۃ لا یخلقون شیئا وهم یخلقون ولا یملکون لانفسهم ضرا ولا نفعا ولا یملکون موتا ولا حیاتا ولا نشورا اے نقصان بھی نہیں دے سکتے نفع بھی نہیں دے سکتے موت بھی نہیں دے سکتے زندگی بھی نہیں دے سکتے پیدا تھے ہوئے توارے ادھکار مخلوق ہیں ذرا اگلے لفظیں تے غور کر رب دے قرآن دا چھواں مقام سورۃ دنا سورۃ الرعد والذین یدعون من دونہ لا يستجيبون لهم بشيء إلا كباسط كفيه إلى الماء ليبلغ فاه وما هو ببالغه وما دعاء الكافرين إلا في ضلال ایک گمراہی ہے اللہ کو چھوڑ کے غیر کو سڑنا گمراہی ہے ایویں گمراہی ہے جویں وہاں دے پانی دے کنارے تے بندہ بے کے آکے آ پانی میں دعا میری ترہ بجھا آ پانی بلائیں دو کی میں آسی اللہ دے جویں پانی دے کے نہیں پہنچ سکدا ایویں انہیں کو اپنی پکار دا جواب بھی نہیں مل سکدا اگلے لفظیں دے غور کر اللہ پاک دا قرآن گواہی دے یا ایوہن